تو آکھے مول موسیٰ خان تو کتے میں اوکاڑیا آنا سردیاں دے دن نے سردیاں دیاں راتاں نے تینوں مچھلی دا پیس کھلانا ہے تو موٹر سائیکل نو ریساں دینا ہے اس نا چین ٹٹا ویا ہوندا ہے تے تو اوکاڑے جا کڑنا ہے اپنے موٹر سائیکل نو میں کہا تو یار دی کال تے مچھلی کھان واسطی اوکاڑے جا وڑے ہیں تیرے گھر دے سامنے خدا دا گھر رہے تینوں 5 کالاں ڈیلی پیاندیاں حیا علی الصلاح حیا علی الفلاح او تینوں یار نے نہیں بخشوانا تینوں مدینے دے تاجدار نے بخشوانا تینوں یار نے نہیں بخشوانا تینوں خدا دے یار نے بخشوانا ہے میرے اویرہ چند دنوں دے فاصلے تے رمضان دا مہینہ آ رہے ہیں میری بہناں بھی پیاں سننیاں میری بچیاں بھی پیاں سننیاں میرے آقا فرماندے نے اللہم بارک لنا فی رجب و بارک لنا فی شعبان و بلغنا الی رمضان رجب دا چند چڑھیا میرے نبی نے گورے گورے ہاتھ اٹھائے تے رو کے بزبان حال کہنے نے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جی ایک قطرہ مینوں جی ایک قطرہ بخشے مینوں کم بن جان میرا میرے نبی نے گورے گورے ہاتھ اٹھائے تے رجب دے چن ویکھ کے میرے آقا بولے اے اللہ اس چن وچ بھی برکت دے شعبان دے چن وچ بھی برکت دے اور سانو انہاں دوواں مہینیاں دے صدقے رمضان دے روزے رکھنے نصیب فرما میں ملازم رکھیا ہوئے ہوئے نا گھر دے اندر اگر ایک واری بہانہ کرے میں معاف کر دیاں گا دوئی واری بہانہ کرے نا تے میرے متھے تے وقت آ جائے گا میں کہا تو بہانے بنا لینے میں ملازم بدلن لگا میں ٹائم نال تینوں تنخواہ دینا وا تو کم دے بہانے پہ بنانا ہے لیکن میں تے تو روزیاں دے اندر بہانے بنانے مینوں شوگر ہے میرا بی پی ہائی ہے مینوں فلانی بیماری میرے اویرا تے میرے دوستا بہانے نہ بنائی اے مہمان مہینہ گلا لے کے نہ جائے مولا علی پاک فرمانے نے میں اس نتیجے تے پہنچیا ہاں اللہ نے نبی دی امت نو اگر معاف کرنا نہ ہوندا تے رمضان دا مہینہ نہ دیندا رمضان دا مہینہ ملنا اس گل دی دلیل ہے اللہ نبی دی امت نو معاف فرمانا چاہتا ہے مولا علی نے بدام وچوں گریاں کٹ کے تے امت دے حوالے فرمائیاں نے آپ فرماندے نے جویں حضرت یعقوب دے 12 بیٹے سن ایویں ہر سال دے بھی 12 مہینے نے اور 12 بیٹیاں وچوں یوسف 21 سی جڑا شان والا ایویں ہر 12 مہینیاں وچوں رمضان 21 ہے جڑا شان والا مولا علی فرماتے یہ مولا علی فرماتے اگلا جملہ اگر کلیجے ٹھارے تے بولی نہ ٹھارے تے او بندہ نہیں بولے گا جنہیں رمضان دے روزے نہیں رکھنے تے جنہیں بہانے بنانے کہ میں نوں تے شوگر ہے میں نہ روزے رکھ سکتا میرے اویرا تے میرے دوستا ساڑھے جڑے بزرگ سن او کڑکاں کپ کے رمضان دے مہینیاں دے اندر کٹائیاں کٹ کے بھی تے روزے نہیں سن چھوڑ دے تے میں تے تو اے سی والے کمرے دے اندر بے کے گھر دے اندر بے کے روزے رکھیے نہیں تے پھر ساڑھے تو بڑا بد نصیب کیڑا ہے مولا علی دا ایک جملہ میریاں بہناں بھی سنن میرے بھائی بھی سنن میرے بچے بھی سنن رمضان دی تیاری دا جملہ پہ بولنا مولا علی فرماندے نے جویں جویں اللہ نے حضرت یوسف دی وجہ تو سیدنا حضرت یعقوب دے 11 بیٹیاں نو معاف فرمایا ایویں اور رمضان دی وجہ تو اللہ 11 مہینے دے گناہاں نو معاف فرما دے چند دن کے فاصلے پہ رمضان ہمارے دروازوں پہ دستک دے رہا ہے وعدہ کرو 5 وقتہ نماز پڑھو گے وعدہ کرو رمضان دے روزے رکھاں گے میریاں بہناں بھی وعدہ لے کے جاون کر کے جاون میرے بچے بزرگ کر کے جاون میرے اویرا رمضان دا مہینہ پتہ نہیں پھر سانو ملے گا یا نہیں ملے گا آئے گا ضرور لیکن سانو ملے گا یا نہیں ملے گا پچھلے سال کتنے لوگ سن جڑے رمضان وچ موجود سن اج انہاں دے چہرے نظر نہیں پیاندے میاں صاحب کہندے نے بڑے بڑے شاذور بہادر اے دنیا دریا
جد نقارا موت دا وجے آؤ تے ہیٹھ قبر دے آؤ نا کر بدیا بس کر سی بس نا کر بدیا میری نا میری نا تیری جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس پتیری لے او یار حوالے رب دے تے میلے چار دنا دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا بس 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 ایک جملہ آخر تے حاضری لواؤ جھولی خیرات پاک اللہ